وقلنا قولا معروفا اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الضحیٰ خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دا نام نام اس میں گرامی آوے میرے پیغمبر تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنا ہے سونیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا اللہ تعالیٰ تیرے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرمان گے مال کے کینال فرمان دینے میں اللہ اپنے مصطفیٰ تے درود بھیجنا وا میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے مشرق اندر ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے مغرب اندر ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے شمال اندر ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے جنوب اندر ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے زمین تے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے آسمان تے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے حضرت جبرائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے حضرت میکائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے حضرت اسرائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے حضرت اسرافیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے اے ایمان والے جدو تیرے سامنے والضحیٰ دے مکھڑے والے دا نام آوے واللیل دیاں زلفاں والے دا نام آوے علم نشرہ دے سینے والے دا نام آوے والعصر دے زمانے والے دا نام آوے انا آتینا کل کوثر دے عود والے دا نام آوے لا اقسمو بہذا البلد دے شہر والے دا نام آوے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم دے اخلاق والے دا نام آوے یاسین دیاں سرداریاں والے دا نام آوے طٰہٰ دی پیشانی والے دا نام آوے قَدْ نَرَىٰ تَقَلُّبَ وَجْهِكَ فِي السَّمَاءِ دیاں اداواں والے دا نام آوے سبحان الذی اسریٰ بعبدہ دی معراج والے دا نام آوے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ دی رحیمی والے دا نام آوے تو بھی میرے مصطفیٰ تے درود پڑھیا کر مال کے کائنات فرما دینے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما نبی پاک دا نام ہے تے کی کہنا ہے صلی اللہ مل کے بولو صلی اللہ سونے مصطفیٰ تے درود پڑھو گے قیامت والا دن ہوئے گا جدو کتے بھی سایہ نہیں ہونا اللہ اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا نبی پاک تے درود پڑھو گے قیامت والا دن ہوئے گا جتھے تیاں پترہ نے کام نہیں آنا ماں باپ نے کام نہیں آنا اتھے محمد رسول اللہ کام آنا سونے مصطفیٰ تے درود پڑھ دے رہو گے قیامت والا دن ہوئے گا جدو کتے بھی پانی نہیں ہونا اللہ جام کوثر نصیب فرمائے گا وہ لب تیرے ہونگے ہاتھ محمد رسول اللہ دے ہونگے صلی اللہ اچھی کہہ دیو صلی اللہ رب دا قرآن گئے اشارے کردہ رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن گئے اشارے کردہ رب بھی حضور تے درود پڑھدا آؤ اج ذکر گبیب کریے رج رج سونے تے درود پڑھیے آؤ اج ذکر گبیب کریے رج رج سونے تے درود پڑھیے رب دس درجے بلند کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دس درجے بلند کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن گئے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا روضہ گوے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود جہنم دی آگ وچ روے سڑدا رب دا قرآن گئے اشارے کردہ
جہنم دی آگ وچ روے سڑدا رب دا قرآن کے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے پھر کہہ دیو سبحان اللہ مل کے کہہ دیو سبحان اللہ رب دا قرآن کے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے اوتھے وی رواں میں درود پڑھدا اوتھے وی رواں میں درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا دعا کرو اللہ سب نو درود پڑھنے والا بنائے نبی پاک تے درود پڑھو گے اللہ دنیا بھی سونی بنائے گا تے اللہ آخرت بھی اوہ ساڈا تے عقیدہ ساڈا ایمان ہے جڑا درود دا منکر ہے او حضور دا منکر ہے جڑا درود نال محبت کردا ہے اچھی بولو او حضور نال